علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، واجعل لي وزيرا من أهلي رب زدني علما، رب زدني حلما، رب زدني فهما، رب زدني عملا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم۔ قال الله تبارك وتعالى في مقام آخر: ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ آواز ذرا تھوڑی صاف کر دیو، آواز صاف نہیں،
پروگرام تہاڈا بڑا ہی کامیاب ترین ہے، لیکن سپیکر دی آواز دی صفائی نہ ہون دی وجہ تو لوگاں دی توجہ بہت کم، اور خصوصاً بچے جڑے نے انہاں دے درمیان چ نہ کوئی ساتھی سیانے آ کے اگر اپنی بے ادبی نہ سمجھو تو 2 ساتھی 4 ساتھی اگے آ جاؤ، ذرا اٹھ کے اگے آؤ، ذرا انہاں دے درمیان بیٹھو تاکہ انہاں نوں کوئی تھوڑا جہا پتہ ہوئے۔ یہ بالکل بے لگام ہوئے نے، سمجھتے نے مولوی سانو آکھنا کچھ نہیں تے اسا جلسے دا چھڑنا کچھ نہیں ہے۔ یہ پورے مشن دے اندر نے، لیکن اسی انہاں نوں انہاں دے مشن چ کامیاب نہیں ہون دینا۔ ہن جویں کوئی بھی بچہ اٹھ کے جائے نا، دی جگہ خالی نہیں رہن دینی، کوئی سیاںا بندہ آ کے نا وہ جگہ نوں پور کرے انشاءاللہ، باقی معاملات اللہ تعالیٰ بہتر کر دے۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت دے لائق، ریاضت دے لائق، وحدت دے لائق اللہ مالک العلام، اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء، حبیب کبریا احمد مصطفیٰ، امام کل ختم الرسل، امام نبیہ شاہ رسولہ نیر تابہ، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزی ساتھیو بزرگ اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے، جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اد نال محبت کر کے اد تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جو بلند آواز نال آمین آکھے اللہ نو بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ جو اس تو اگے بچیاں آمین آکھیے جنہ دا پاسپورٹ کوئی نہیں بنیا، پچھلے سیانے بندیاں نے آمین دے اندر شریک نہیں ہوئے، پتہ نہیں کدی آمین نال کم بن جانا ہے۔ یا اللہ جڑا بلند آواز نال آمین کھیندا انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما تے اسے او دعا پوری ہو لیندے ہو، تواڈے جے ویزے نہیں لگنے، او پچھلیاں دی کو آمین رلن دیو نال دعا پوری میں کر لگا، دعا پوری توجہ نہ سنو۔ کئی بندے نہ ڈر دے آمین نہیں آندے، جے کم بن گیا تے ٹکٹ دے پیسے کون دے گا، ہوٹلاں دا خرچہ کتوں ہونا ہے۔ اس واسطے میرا دل ہے کہ میں جامع جی دعا کر دیاں، رات دا کافی سارا حصہ بیت گیا اور تسی مومن با اخلاق با کردار بڑے اچھے پیارے رب دے بیٹھے ہو، وگرنہ ہر بندے نو شیطان انگلی لاندا اٹھ مسیتے بہ رہے ہیں کی کرن رہے ہیں، باہر دی دنیا دی رنگینی ہے، فلانا کم بھی کرنا ہے فلانا بھی کرنا ہے، لیکن میرا رب کہندا نہیں میرے گھر مہمان آئے ہو تو نہیں جانا۔ جڑا دانجا جائے شیطان دے آمدے نے جاندے نے بہندے نے رہندے نے کوئی اپنی مرضیاں، لیکن جڑے رب والے نے وہ اللہ تعالیٰ انہوں نے اپنے گھروں نہیں جان دیندا، جویں سانو کسی نال پیار ہوئے تے اسی نہیں جان دیندے، ایویں اللہ نو تواڈے نال پیار ہے، تسی اللہ دے مہمان ہو، اللہ دے پیارے ہو۔ اس واسطے انی دیر تک تسی رب دے گھر دے اندر بیٹھے ہو تے میں تواڈی وساطت دے نال دعا کر لگا، ساری دعا مکمل سنیا جے، پھر جڑے دل دے اندر شوق ہوئے وہ سینے دے زور دے نال بولے گا۔ یا اللہ جڑا بلند آواز نال آمین آکھے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما، ایسے سال نصیب فرما تے کسے دے خرچے جو نصیب فرما۔ میں مبارکباد پیش کرنا عزت مآب محترم جناب حاجی خالد جوید صاحب حافظہ اللہ تعالی، اور انہوں دی مسجد خطیب قاری القرآن حضرت مولانا قاری اکرام الحق اثری صاحب حافظہ اللہ تعالی، اور دیگر احباب جنہاں نے محبت فرمائی اج دا پروگرام نو سجایا، اور خصوصی طور تے جو تسی احباب اس قدر ذوق دے نال شوق دے نال تشریف فرماؤ، اللہ تعالیٰ تمام احباب دی حاضری اپنی بارگاہ چ مقبول و منظور فرمائے۔
حضرات علماء کرام دی کثیر تعداد سٹیج اتے تسی جلوہ کر دیکھ دیو پہ انشاءاللہ میرے تو بعد بڑے شاندار جاندار اور دل نشی خطابات تسی سماعت فرماؤ گے۔ حضرت مولانا قاری محمد آصف متولی صاحب، زاہد عمران حقانی صاحب حفظہ اللہ تعالی اور دیگر علماء کرام الحمدللہ تشریف فرمان ہے۔ شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب اور خطیب پاکستان حافظ محمد یوسف پسروری صاحب انشاءاللہ تشریف لے آ رہے نے۔ اللہ دے فضل دے نال اصل خطابات انہاں دے ہون گے۔ چند منٹاں واسطے تسی میری گفتگو توجہ دے نال سماعت فرماؤ۔ اللہ ذوالجلال والی کرام دے کولو دعا کرو، یا اللہ گناہگار بڑے یا خطا کار بڑے یا سیاہ کار بڑے یا مولا ساڑیاں غلطیاں نو معاف کر کے نیکیاں دے اندر تبدیل فرما دے۔ اے عرشہ والے اشاہ تیری مہربانیاں تو بغیر ساڑھے پلے کوئی شے نہیں۔ اپنے فضل دے نال جنہاں نو بے حساب بغیر حساب دے جنت دے داخلے عطا کرنے نہیں سانو انہاں اندر شامل فرما۔ حضرات قرآن مجید اللہ ذوالجلال والی کرام دی طرفوں حضرت انسان دی طرف ہدایت دا آخری پیغام اور یہ پیغام آمنہ دلال علیہ السلام دے سینہ پاک تے نادل ہوئے اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے صرف اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے نو نادل ہی نہیں فرمایا بلکہ آمنہ دلال علیہ السلام نو اللہ ذوالجلال والی کرام نے ایدہ مفسر بھی بنایا۔ مفسر یعنی ایدی تفسیر بیان کرنے والا۔ اللہ ذوالجلال والی کرام نے اے مختصر اور جامع کتاب جیڑی چند 100 صفحات تے مشتمل ہے، اگر اللہ تعالیٰ چاہتا تو انہوں 1-2 سال دے اندر نادل فرما دیندہ اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام انہوں یاد کر لیندے اور پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے اندر انہوں بیان کر دیندے، صحابہ دے حوالے کر دیندے کہ لو تسی انہوں اپنے سینیہ دے اندر جمع کر کے تے اپنی زندگی گزارو۔ لیکن حضرات ایسا نہیں ہویا۔ اللہ ذوالجلال والی کرام نے تقریباً 22 سالہ دے اندر تقریباً 22 سالہ دے اندر تسی میرے وال ویکھو گے کہ 30 سالہ دور نبوت تے 1.5 سال سدھے ہی کٹا دیتا ہے۔ ابتدائی دور جیڑا 6 ماہ وہ نبی علیہ السلام نو خواب آیا کر دے سے اور آخر دیتے بھی کچھ دیر اللہ ذوالجلال والی کرام نے پہلے قرآن پاک نو مکمل فرما دیتا۔ اس واسطے قرآن دے نزول دا اے جڑا دور ہے تقریباً 22 سال ہے۔ اللہ ذوالجلال والی کرام نے اس دور دے اندر قرآن مجید نو نازل فرمایا تھوڑا تھوڑا کر کے۔ حضرات اس بات تے غور کیجئے کہ قرآن مجید اس طرح تھوڑا تھوڑا کر کے نازل کیوں ہوئے ہے۔ ایک وقت دے اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے اتے اللہ نے نازل کیوں نہیں کر دیتا؟ اصل دے اندر بات ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ذریعے اللہ ذوالجلال والے کرام اس ہدایت دے چشمے نو لوگاں تک من و ان پہنچانا اور سمجھانا چاہتے اور دسنا چاہتے نے کہ اے قرآن جیڑا ہے یہ بالکل ہدایت ہے، لیکن انہوں اپنی مرضی دے نال نہ سمجھیا جائے۔ انہیں دی آیات اور ایدہ پیغام جیڑا ایدے اندر اپنا مقصد نکالن واسے اپنی مرضی دے معنی نہ نکالے جان بلکہ پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دی زندگی تے غور کیتا جائے کہ نبی علیہ السلام نے قرآن مجید دی ایک آیت نو بیان فرمایا ہے اور صحابہ کرام نے انہوں من و ان سنبھالیا یاد کیتا ہے اور پھر آگے لوگاں تک پہنچایا ہے۔ حضرات تسی توحید دی باتاں سماعت فرما چکے ہو، توحید و سنت کانفرنس دے اندر آئے ہو تسی۔ میں آج دے اس پروگرام دے اندر اپنا ایک میسیج ریکارڈ کروانا چاہنا، تو اڈے سینیہ دی زینت بنانا چاہنا اور تو اڈے تک اے میسیج اور پیغام دینا چاہنا کہ لوگو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا وقار شان عزت اے ہے کہ نبی علیہ السلام دے نال محبت کیچی جائے اور محبت دا طرز اور انداز ہے کہ نبی علیہ السلام دی سنت دے نال پیار کیتی جائے، پیغمبر علیہ السلام دے طریقے دے نال پیار کیتا جائے، پیغمبر علیہ السلام دی سنت نو زندگی دے معاملات دے اندر اہمیت دیتی جائے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن 1-1 2-2 4-4 10-10 آیتاں آیا نبی علیہ السلام نے صحابہ دے سامنے بیان فرمائے اور اللہ ذوالجلال والے کرام نے اے اصول بنائے کہ میرے پیغمبر انہاں لوگاں نو دسو سمجھاؤ اور بتلا دیو صحابہ کرام نو کسے قسم دا بھی
معاملہ ہے. چاہے تسی عربی سمجھنے والے ہو, نبی دے صحابہ عربی جاننے والے, لیکن اس کے باوجود بھی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دا مفسر بنایا ہے کہ نبی علیہ السلام نے قرآن دی آیت دا معنی مفہوم بیان کرنے, اور اس معنی اور مفہوم نو لے کے نبی علیہ السلام دے کسی بھی غلام نے اپنی زندگی نو گزارنا ہے. حضرات آئیے پہلے نمبر تے اس بات نو سمجھیے کہ دنیا دے اندر اللہ ذوالجلال والاکرام نے جیڑا مقام, جیڑی عزت, جیڑا وقار آمنہ دے لال علیہ السلام نو عطا فرمایا ہے, اللہ نے دنیا دے اندر کسے نو عطا نہیں فرمایا. اللہ ذوالجلال والاکرام نے جو عزت آمنہ دے لال علیہ السلام نو عطا فرمائی ہے, وہ عزت دنیا دے اندر کسے نو عطا نہیں فرمائی. اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے جویں دنیا دے اندر ذات دے حوالے دے نال آلہ بنایا ہے, ایویں بات دے حوالے دے نال بھی آلہ بنایا ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات دے حوالے دے نال ایک روایت سماعت فرمائی ہے, سنن دارمی دے اندر یہ روایت ہے, اور صاحب مشکات نے دارمی دے حوالے دے نال مشکات دے اندر اس روایت نو بیان فرمایا ہے. آمنہ دلال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولو نبی علیہ السلام دے صحابی سیدنا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ سوال کر دینے, اللہ دے پیغمبر علیہ السلام دے کولو محبت نال سوال کیتا, اللہ دے نبی جی اے تے گل دسونا تو انو کیویں پتہ لگیا تسی اللہ دے نبی بنائے جان والے ہو, تسی اللہ دے پیغمبر بنن والے ہو, تہاڈا مقام تہاڈی شان جیڑی ہے اے دا احساس تانوں کیویں ہویا ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال والاکرام نے خواب دی صورت دے اندر کچھ چیزاں جیڑی ہیں ابتدا دے اندر مینوں دسیاں, اور میں انہاں نوں ویکھیا وے تے اس طرح خواب جدو آ رہے نے تے صبح دے ویلے دے اندر میں ویندا ایویں کر کے ہر چیز میرے سامنے عیاں ہو جاندی, نمایاں ہو جاندی, جویں دن دی روشنی دے اندر کسی چیز نوں ویکھیا جاندا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے, فرمایا ابو ذر ایک دن رات نوں میں خواب دے اندر ویکھیا, اور خواب دے اندر میں کی وینا وا, اللہ پاک نے آسمان تو دو فرشتیاں نوں نازل فرمایا ہے. پہلا فرشتہ جڑا آسمان دے درمیان دے اندر ہے, اور دوسرا فرشتہ میرے قریب آ گیا وے, آ کے درمیان والے جڑا آسمان دے درمیانی فرشتہ ہے اے دے کولو سوال کردا ہے ہوا اے اوہی نے جنہاں وال سانو بھیجیا گیا وے. دوسرا کہندا نعم ہوا ہاں جی اے اوہی نے جنہاں وال سانو بھیجیا گیا وے. اللہ ہن کی آرڈر ہے؟ اوپر والا نیچے والوں نوں کہندا زنو براجل, انہاں دے ایک بندے دے نال وزن کیتا جائے. میرے پیغمبر علیہ السلام پہلے نمبر تے گل سنو نا ذرا توجہ دے نال, اہل حدیث دا اعلان کیے, اہل حدیث دا عقیدہ کیے, نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے نال پیار دا انداز کیے, اللہ دے پیغمبر دی شان کیے, مقام کیے, نبی علیہ السلام دی عزت کیے, وقار کیے. اس چیز نو سامنے رکھیا جے پھر پتہ چلے گا جدو نبی علیہ السلام دا وقار تیرے سامنے ہوئے گا, پھر پیغمبر دی بات دی عزت بھی ہوئے گی, پیغمبر دی بات دا وقار بھی تیرے سامنے ہوئے گا. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ دے فرشتیاں نے اس طرح کر کے میزان لگایا ہے, ایک پلڑے دے اندر مینوں بٹھا دیتا ہے, ایک پلڑے دے اندر ایک فرد نو بٹھایا, وزن کیتا گیا, میرا وزن زیادہ ہون کی آرڈر ہے. فرمایا زینو بے عشرۃ, 10 بندیاں نال وزن کیتا جائے, 10 نال وزن کیتا گیا, پھر بھی وزن میرا زیادہ ہے. اللہ دے پیغمبر فرماندے نے پھر فرشتے نے سوال کیتا, انہیں آکھیا زینو بے میاتن, 100 دے نال وزن کرو, 100 دے نال بھی وزن زیادہ, ہن کی کرنا زینو بے الفن, 1000 دے نال وزن کیتا جائے, 1000 نال وزن کیتا گیا. میرے پیغمبر فرماندے انہاں دا وزن اتنا ہلکا وے, ایویں لگدا ہے جویں انہاں دا پلڑا میرے تے الٹائے گا, اس قدر چٹکا لگ گیا. لوگو میرے پیغمبر علیہ السلام دا جسم دا زیادہ وزن نہیں نا, میرے پیغمبر دی شان اتنی زیادہ, لوگاں دے مقابلے دے اندر وقار دا عزت کی ہے, وقار دا وزن کیتا جا رہا ہے, مقام دا وزن کیتا جا رہا ہے, شان دا وزن کیتا جا رہا ہے. اور اس روایت دے اندر آخر تے الفاظ کی نے, اے فرشتہ دوسرے نو کی کہہ رہا ہے, کہندا لو وزنتہ بے امتہ لرجعہ, 1 2 4 10 100 دیاں کی گلاں کر دے ہو, ایک پلڑے دے اندر ساری امت دے لوگاں نو رکھ دے وہ, ایک پلڑے دے اندر آمنہ دے لال علیہ السلام نو رکھ. توجہ میرے وال, ادھر میرے وال پائی ٹوپی والے, ادھر میرے وال ویکھ یار, سارا جلسہ تو دھیان نال سنن ڈیا, ادھر ویکھن ڈیا. فرنٹ سیٹ والا بندہ کدی بھی ادھر نہ ویکھے, نہیں تے سارا موشن ہی خراب ہو جاندا. اے روایت میں
میں تواڈے واسطے بڑی سپیشل بہترین تیار کر کے لے کے آیا، اے دا بناؤ سنگار بھی میں کیتا ہے، تے تسی بے توجہی نال بیٹھو گے تے گل ادھر ادھر اتوں دی لنگ جائے گی، پھر فائدہ کوئی نہیں۔ اللہ اللہ توجہ فرماؤ، جڑے قیمتی الفاظ میں پیش کر کے اپنی بات نو سدھیاں کر کے تانوں سنانا چاہنا۔ اللہ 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 دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے اے فرشتہ ایک دوسرے نال گلاں کردیاں کی آندا لو وزنتہو بے امتی لراجع، ایک پلڑے دے اندر ساری امت دے لوگاں نو رکھ دیو، اے دے اندر نبی دے صحابہ بھی آ جاندے نے، اے دے اندر صحابہ دے شاگرد تابعین بھی آ جاندے نے، تبع تابعین بھی آ جاندے نے، ائمہ دین بھی آ جاندے نے، محدثین بھی آ جاندے نے، معلمین بھی آ جاندے نے، مفسرین بھی آ جاندے نے، مدرسین بھی آ جاندے نے، خطابہ بھی آگے، ادبا بھی آگے، طلباء بھی آگے، حکمران بھی آگے، رعایا بھی آگے، ساری کائنات دے لوگ ایک پلڑے دے اندر، اکیلے آمنہ دلال ایک پلڑے دے اندر، فرشتے گل مکدی مکا دیتی ہے، اعلان کر دیتا وے کہ اندالا راجا لوگو ایک ایک دو چار دساں دیاں گلاں کی کر دیو، ایک پلڑے دے اندر ساری امت رکھ دیو، ایک پلڑے دے اندر اکیلے آمنہ دلال نو رکھ دیو، ساری امت دے لوگ مل کے بھی آمنہ دلال دا مقابلہ کر سکدے؟ جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نو اللہ نے شان وقار عزت انہا بلند عطا فرما دیتا ہے، ایک پلڑے دے اندر پوری کائنات دے عزتاں والے، شانہ والے، وقار والے، جبیاں والے، کبیاں والے، پگاں والے، اللہ اللہ نامہ والے، کتاباں والے، امامہ والے، اے سارے ایک پلڑے دے اندر رکھ دیتے جان، اکیلے آمنہ دلال علیہ السلام دی عزت وقار شان ایک پلڑے دے اندر، لوگوں پوری کائنات دے لوگ مل جان اور پوری کائنات دے لوگ جمع ہو جان اور سارے دے سارے مل کے بھی میرے تواڈے پیرو مرشد دا مقابلہ کر سکدے؟ کہ میں سدیدہ ترجمہ ایویں کیتا، او مرشد سارے جگ دائے، او مرشد سارے جگ دائے، بس تابے کلے رب دائے، تے انہوں شافے ہونا پھب دائے، رب امتیو دا پکار آئے، آؤ مرشد پھڑ لو مدنی نو، جدے باج نہ ہونا گزار آئے، اے دو جگ دا مرشد، اے دو جگ دا مرشد کلائے، اے دو جگ دا مرشد کلائے، بس اس دا تو پھڑ لے پلائے، تے او دے ورگام نہ کوئی ولائے، پامیں ٹونڈ لو جگ سارائے، آؤ مرشد پھڑ لو مدنی نو، اور جدے باج نہ ہونا گزارائے، تے جدیاں جگی تمہاں پئیاں نے، اور جنوں پتھراں بھی سلام کئیاں نے، اور جدیاں جا مسئلہ کے آلے دی میں ترجمانی اللہ دے فضل نے اپنی کلم تے اپنی زبان دے نال کیتی ہے، اور جدیاں جگی تمہاں پئیاں نے، اور جنوں پتھراں بھی سلام کئیاں نے، تے جدے لب چو شفاواں پئیاں نے، اور جدے لب چو شفاواں پئیاں نے، اور پیش کر دی حدیث نظار آئے، آؤ مرشد پھڑ لو مدنی نو، جدے باج نہ ہونا گزار آئے، تے ادھر میرے وال ویکھیا جے ذرا، او تو تقلید دا رولا پاوینا، او تو تقلید دا رولا پاوینا، ایویں مرشد ہو رب نامینا، تے ایویں اپنا آپ گوامینا، نہیں ملنا کوئی سہارا ہے،
آؤ مرشد پڑھ لو مدنی نو اج دے باج نہ ہونا گزارا ہے۔ اور اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا بھی فیصلہ نہ توجہ فرماؤ نا ذرا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی شان وقار عزت جیڑی ہے کائنات دے لوگوں ساری دنیا تو زیادہ پوری کائنات ایک پلڑے دے اندر اکیلے آمنہ دلال علیہ السلام ایک پلڑے دے اندر رولے مکا دیئے ایویں یار لوگ ساڈے نال گلاں کر دے سانو مینے دن دے تانے دن دے وڈے پائی ورگا سمجھ دے اور سونیا کدی ساڈے قریب آتے سہی نہ ساڈا موقف ساڈے کولوں سنتے سہی نہ ساڈی آرزو سن ساڈا پیار سننا اسی تے اللہ دے فضل و دی رحمت دے نال کریا بستی بسی نگر نگرے کہندی ساڈا عقیدہ کی ہے ساڈا موقف کی ہے اسی کہندی لوگوں ساری کائنات نو چھڈیا جا سکدا ہے ساری کائنات دیاں محبتاں ٹھکرائیاں جا سکدیاں نے نہ رب دا قرآن چھڈیا جا سکدا نہ آمنہ دا لال چھڈیا جا سکدا اللہ اللہ قرآن دا فیصلہ کیے فرمایا فلا وربک لا یؤمنون میں تہاڈیاں تیاریاں کرنا چاہنا میں تہانوں تیار کر کے دو تین حدیثاں صرف سنا رہی نے اے واسطے اپنا ذرا ذہن بنا لو اللہ دا قرآن توجہ نال سنیا جے اللہ ذوالجلال والاکرام نے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت دے بارے اندر کی فرمایا حدیث دے بارے اندر کی فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اللہ ذوالجلال والاکرام فرماندے سونیا مینوں تہاڈا رب دی قسم ہے آ جڑا تہاڈی بات نو آخری بات نہیں مندا میں اونوں مسلمان نہیں مندا قرآن دا دوسرا مقام کی اعلان کردا پیا فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون اللہ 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 ذوالجلال والاکرام اختصار نال صرف اپنے مقصد دیاں گلاں کرنا چاہنا قرآن دی اس آیت دا میسج کی ہے جیڑا مومن بندہ ہے او دے تک نبی علیہ السلام دا فرمان جدو پہنچ جاندا ہے پیغمبر دی حدیث سندا ہے پھر کہندا سن لئیے تو ان من لواں گا اے دے تو آگے پیچھے نہیں ہوواں گا قرآن دا تیسرا موقع فرمایا وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرهم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا اللہ ذوالجلال والاکرام لاہوریو میں دے سنیا تھی سوزی بڑی جذباتی ہو ٹھنڈ چھنڈ دے اندر کوئی نہیں پر تواڈے تے قرآن کوئی اس طرح چس والا اثر نہیں کردا پیا تانوں چاہیے قرآن سن کے تسی لہلہا جاؤ پر تسی ایویں مصروف جے پتہ نہیں 3-4 دن تک کانفرنس چلنی ہے محبت دے نال قرآن دے نال پیار کرو میں تانوں تیار کر کے 2-3 گلاں قیمتی تواڈیاں جھولیاں دی زینت بنانا چاہنا قرآن دے نال پیار ہر مسلمان دا فرض ہے اور اہل حدیث تے قرآن دے نال ود کے ہور انہاں نوں شاہی کوئی نہیں چنگی لگدی لیکن تسی کو محبت دے نال ٹھر دے پیار نہیں کردے پے لو قرآن پھر سنیا جے میں ویکھنا چاہنا کیڑے بندے دی جناب حاضری ایتھے وے اصل سیاپا اے وے پریشانیاں بڑیاں نے مصیبتاں بڑی ہے جیڑے بندے کول 2 منٹ 10 منٹ بیٹھ جاؤ اونوں یا بجلی دا سیاپا پیا بل آ جانا پتہ نہیں کیڑی تاریخ نو آ جانا مکان جنہاں کو کرایہ والے کوئی نہیں انہاں کرایہ دی سوچ بنائی ہے کچھ فیساں دے بارے بچیاں دے سوچن دے نے یا اللہ انہاں دے سارے دے مسائل حل فرما اللہ سونے ساڑے ملک دے حالات تے رحم فرما اللہ سونے جڑے کرایہ دار نے انہوں نے اپنے مکان عطا کر دے مالکہ جڑے بے اولاد نے نیک تے سالے اولاد عطا کر دے سونے ربا جنہ پہنا کل ویر کوئی نہیں نیک تے سالے ویر عطا کر دے جنہ کوارے منہ تے ہاتھ رکھے اللہ انہاں دے ویاہ کروا دے
اللہ اللہ قرآن توجہ توجہ توجہ. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا میں تو آڈا موڈ ٹھیک کرنا چاہنا کسے طریقے ہو جائے. فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضلالا مبینا. مومن واسے جائد نہیں لائق نہیں مومن مرد ہوئے پاویں مومن عورت ہوئے اللہ اس رسول دا فیصلہ آ جائے تے اپنی مرضی کرے. مومن واسے جائد نو بندہ گمراہ ہو گیا رسوا ہو گیا. قرآن دا چوتھا مقام فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. جڑے بندے تکرا اللہ دے پیغمبر علیہ السلام دا فرمان پہنچ جائے پھر او دی مخالفت کرے اپنی مرضی توجہ میرے وال اپنی مرضیاں کردہ میرے رب فرمان دے نے او دے تکرا ضرور دو چیزاں دے اندر ایک چیز پہنچ جاندی ہے یا دنیا دے اندر او دیتے پکڑا جاندی ہے دنیا دا عذاب یا پھر آخرت والے دن عذاب دے اندر مبتلا کیتا جائے گا. اللہ اللہ قرآن دا پنجواں مقام وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا. اللہ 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 قرآن دی آیتاں دا کٹھا ترجمہ کر کے تے دو حدیثہ بیان کرا. اللہ دے قرآن دے جڑے پیغام تے میسج انہوں جمع کر کے دسنا چاہنا. آیا سونا نبی حقانیے مائی آمن دا دل جانیے. میں مسجد اندر داخل ہی ہویا سا نا تے اندر وڑ دیئے دو تین ساتھی میں نے فرمائش پا دی تھی جے ساتھی گئے کھانا کھان واسطے تے کھانا کھان جیڑا ساتھی میں نے موٹر سائیکل دے نال لے کے گیا واپسی لے ہوندہ کہنے لگا حافظ صاحب فلانی نہ چڑھی ہو تسا ضرور سرانی ہے میری والدہ دی تو انہوں فرمائش ہے تے والدہ دا حکم تے مننا پہندہ نا اس واسطے انشاءاللہ میں وہ بھی پوری کرنی ہے لیکن میں اپنی مقصد دی گل جڑی ہو تو انہوں سمجھانا چاہنا تو اڈا تیار ذہن جدو تیار ہو گیا سمجھو میں ٹھک تو انہوں حدیثہ سنا دینی ہے. آیا سونا نبی حقانیے مائی آمن دا دل جانیے تے سارے جگ چو لسانیے اے تم جگ وچیو دے کردار دیاں آؤ رل مل لوکو سب کریے رج گلاں شائے ابرار دیاں. آؤ رل مل لوکو سب کریے رج گلاں شائے ابرار دیاں او نہیں انت کوئی او دیاں شانہ دا اوے بنیا نبی او کل جہانہ دا تے نالے بنیا امام دا کیا باتاں نے او دی گفتار دیاں. آؤ رل مل لوگو سب کریے رج گلاں شائے ابرار دیاں. اے سونا بڑا سی غم خار میاں ہووے رب اگے عرض گزار میاں تے مولا بخشی امت گناہ غار میاں مولا بخشی امت گناہ غار میاں نالے باتاں کرے او پیار دیاں. آؤ رل مل لوگو سب کریے رج گلاں شائے ابرار دیاں تے دو جگ تو رتبہ آلیے اے دو جگ تو جنہ دی توجہ میرے والے نا او تے بول دینا تے جنہ دی توجہ اجے بھی پھاٹک دے وے او نہ نہیں بولنا. اے دو جگ تو رتبے آلی نے اے دو جگ تو رتبہ آلیے سونا حوض کوثر دا والیے.
इंज लगदा तुसी पीन दा जज्बा रखदे जे। फिर मैं पढ़ना चाहना, ओए दो जग तो रुतबा आलीए। ओए ते फरमाया रब कोलों डर जाओ, अल्लाह तुहाडे सिरां नूं गधे दे सर बना देगा, चेहरियां नूं गधियां दे चेहरे बना देगा। इस वास्ते सोनिया ए गल याद रखनी है। सजदे जान लगे, सजदे उठ के दूजे सजदे जान लगे, तीजी रकत उठन लगे, इमाम तो पहल करनी। फलियहज़रिल्लज़ीना युखालिफूना अन अमरिही अन तुसीबहुम फितनतुन औ युसीबहुम अज़ाबुन अलीम। अपनी मर्जियां करेगा तो पकड़ा जाएगी अल्लाह पाक की तरफों। आइए हज़रात, आखिरी बात मुहब्बत नाल पेश करना चाहना, मेरे तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया जनाबे मुहम्मद, गूंज पा दियो इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अजे तुहाडा आखिरी गल सुनन दा मूड कोई नहीं लगदा। मैं एक रवायत तुहाडे सामने मुस्नद अहमद दे अंदरों बयान करना चाहना। मैनू इवें लगदा जिवें बड़े बड़े सियाने बंदे, कारोबारी बंदे भी बैठे हो, तुहानू भी कोई दावत दे दईए ना। मुस्नद अहमद दे अंदर रवायत है और हजरत उस्मान दे आज़ाद करदा गुलाम फरूक इनू बयान करदे ने और उन्हां दे कोल अबू याहिया रहमतुल्लाह ने बयान कीता वे। मुस्नद अहमद दे अंदर सही सनद दे नाल रवायत है, सैयदना हजरत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अमीरुल मोमिनीन खलीफतुल मुस्लिमीन ने अपने घरों निकले ने मस्जिद दे अंदर जान वास्ते। रस्ते दे अंदर वेखदे ने गले दा ढेर मिलिया वे, गले दा ढेर लगिया आया वे ते सैयदना हज़रत उमर बिन खत्ताब फरमाते ने मा हाज़ा ताम, ये गल्ला किथों आया वे। दसन वाले दसिया जुलेबा इलैना, ये गल्ला साडे वास्ते ले आंदा गया वे। सैयदना हज़रत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला फरमाते दुआ दे दी है, बारकल्लाहु फीही व फी मन जलबहु, अल्लाह पाक इस गले दे अंदर भी बरकत पा दवे और जिन्ने मदीने दे अंदर गल्ला ले आंदा है अल्लाह उन्होंने भी बरकत अता कर दवे। दसन वाले दसिया अमीरुल मोमिनीन जान दियो इन्नहु कदह तो कह रहा है, ये गल्ला हुन फरोख्त करने वास्ते नहीं ले आंदा गया बल्कि जखीरा अंदोजी वास्ते ले आंदा गया वे, स्टॉक करने वास्ते ले आंदा गया। वड्डे वड्डे जिन्ना गोदाम बनाए वो जरा मेरे लागे लागे आ जो, तो जो मेरे वाल कर लवो। आज जिन्होंने वड्डे वड्डे गोदाम बना के मगर मच बने ने उन्हां नाल मैं गल कर लगा जे मैसेज देन लगा, जरा ध्यान करे आ जे। अल्लाह अल्लाह सैयदना उमर नूं दसिया गया फइन्नहु कदे तो करा सोनिया ये गल्ला लियांदा गया वे, तेनू स्टॉक किया जाएगा, इनू जखीरा किया जाएगा। अल्लाह अल्लाह सैयदना हज़रत उमर बिन खत्ताब फरमाते ने वा मने अता करा, कौन इनू स्टॉक करने वाला, कौन इनू जखीरा करने वाला। दसिया गया वे एक उस्मान दे आज़ाद करदा गुलाम फरक, एक तुहाडे आज़ाद करदा गुलाम ने। अल्लाह अल्लाह सैयदना हज़रत उमर ने उन्होंने बुला लिया। बुलान तो बाद सैयदना हज़रत उमर फरमाते ने मा हमलकुमा अला तिकारी तामल मुस्लिमीन, और किहड़ी चीज़ ने तुहानू मुसलमानां दे गले नू जखीरा करन ते मजबूत कीता, तैयार कीता है। ये कहंदे ने या अमीरुल मोमिनीन नस्तरी बि अमवालिना व नबियो, अमीरुल मोमिनीन किहड़ियां गल्लां करदे हो, अपने पैसे खर्चे ने, अपनी मर्जी नाल खरीदिया ते अपनी मर्जी नाल बेचां, अपने पैसे लगे ने, स्टॉक करिए जखीरा करिए जो मर्जी करिए, साड़ी मर्जी, असा गोदाम बनाए ने साड़ी मर्जी। जेड़ा नबी पाक दा गुलाम है ओदियां अपनियां मर्जियां चलदियां लोरियो बोलो बोलो बोलो, ये महंगाइयां एवें स्यापे नहीं आउंदे, ये साडियां करतूतां दी वजह तो आउंदे ने। जेड़ा नबी पाक दा गुलाम है अपनी मर्जी चलदी। सैयदना हज़रत उमर बिन खत्ताब फरमाते ने तुहानू अल्लाह कोलों डर नहीं लगदा, तुहाडे तक नबी अलैहिस्सलाम दी हदीस नहीं पहुंची। पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया मने तकरा अलल मुस्लिमीन तामुम ज़रबहुल्लाहु बिल इफलास औ बेजुज़ामिन। अल्लाह दे नबी फरमांदे जेड़ा बंदा मुसलमानां दे गले नू जखीरा करदा है, मुसलमानां दी जरूरत दी चीज़ां नू जखीरा कर लेंदा है, स्टॉक कर लेंदा है, रोक लेंदा है। दवाइयां महंगियां करके बेचन लई जखीरा कर ले आवे, गंदम महंगी कर ली जखीरा कर ले आवे, चीनी महंगी कर ली जखीरा कर ले आवे, अजोगा दी जरूरत दियां चीज़ां जखीरा कर लेंदा है। अल्लाह दे पैगंबर फरमाते ने ज़रबहुल्लाहु बिल इफलास औ बेजुज़ामिन, अल्लाह पाक ओनू दो सज़ावां दे अंदरों एक सज़ा दे अंदर जरूर मुबतला करदा है, या उस बंदे नू दुनिया ते कोई बीमारी लग जाती है, ऐसी बीमारी लगी है जिदे जरिए ओदा सारा माल बर्बाद हो जाता है,
ہسپتالاں دے اندر جیڑا مال ذخیرہ کر کر کے لوگاں نو مجبور کر کے مجبور لوگاں دی پراپرٹی خرید کے مجبور لوگاں دے مکان مجبوری دی وجہ تو سستے خریدن والا ہسپتال دے اندر پیاوے تے بچے آندے نے ڈاکٹر جی جننے پیسے لگ دے نے لے لو ساڈا ابو بچنا چاہیے وے خدا دی قسم میں ویکھیا جے لکھاں روپیے بھی لگ جاندے نے بابا پھر بھی نہیں جے بچدا اللہ دے پیغمبر نے فرمایا دو سزاواں دے اندر ایک سزا ملے گی ضربہ اللہ بالافلاس او بجزام یا او بندہ بیماری دے اندر مبتلا کیتا جائے گا یا ایک ویلا آئے گا کاروبار تباہ ہو جائے گا مفلس ہو جائے گا اے دے بیٹے دے کاروبار دی وجہ تو لڑن گے آپس دے اندر لڑائیاں ہون گیاں اے لوکاں نو مجبور کر کے فائدے لین والا اور جن نے ایسا مال کمایا برکتاں مل سکدیاں ایسے مال دے اندر خیر نہیں آ سکدی تے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی امیر المومنین عمر نے جدوں نبی پاک دی حدیث بیان فرمائیے مومن بندے تے حدیث فوراً اثر کر دیئے انما کان قول المومنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا نبی پاک دی حدیث سن لیے تے مومن بندہ منکر نہیں ہوندا اللہ دے نبی دے صحابی دے کولو امیر المومنین دے کولو جدو یہ فرمان سنیا حضرت عثمان دی آزاد کردہ غلام فرق جڑے نے جلدی نال بول پینے آندے نے یا امیر المومنین آہد اللہ و آہدو کا اللہ اعود آج تو اللہ اعود آج تو بعد تو اڈنال بھی وعدہ ہو گیا تیرا بنال بھی وعدہ ہو گیا آج تو بعد کاروبار نہیں کرنا اے جڑا غلہ لے آندہ وے انہوں فروخت کر دیاں گے تے دوسرا جڑا ایک ہندہ ہے انما نشتری بے اموالنا و نبیو میں تے اپنی مرضیاں کرانگا حضرت ابو یحییٰ بیان کر دے جے کہندے نے وَلَقَدْ رَأَيْتُمُونَا مَوْلَا عُمَرَا آندے نے میں ویکھیا ہے وَلَقَدْ رَأَيْتُمُوهُ مَوْلَا عُمَرَا میں عمر دے آزاد کردہ ادھر میرے وال ویکھیا جا ادھر میرے وال ویکھو جا ادھر ویکھو ادھر اتھے ہی آنگے جڑے بھی حضرت صاحبان این جناب بے وفائیاں نہ بے وفا بندہ چنگا ہوندہ بولو صحیح ہوندہ ادھر مینوں چنگے پہلے انہوں چھاڑ کے ادھر بھیندے ہوئے سارے کیملے میرے تے لگے میں تو اڑیاں شاہمہ سستیاں پیا کراندہ تُسی اوکھیاں لینیاں چاندے ہیں ماشاءاللہ ویکھو نا جذبہ ہونا چاہیے دا پہ نارا سدھا ہوئے پہ ڈنگا ہوئے اللہ اللہ ادھر ویکھو ذرا اللہ درہتے ابو یحییٰ فرماتے نے جدے اپنیاں مرضیاں کیتیاں کہندے نے میں ویکھیا او دیتے پھر بیماری آ کے رہی ہے وَلَقَدْ رَأَيْتُمُوهُ مَوْلَا عُمَرَ مَجْزُومًا میں اس بندے نو بیماری کوڑ دی بیماری دے اندر مبتلا ویکھیا ہے اس واسطے سونیا جڑا بندہ پیغمبر علیہ السلام دا فرمان سنے انہوں چاہیے ارادہ بنا لے ذہن بنا لے جے کو پراپرٹی ڈیلر ہے تے وہ بھی سن لوے مجبور بندے دا سستا کر کے مال خریدنا تے سانو جنی دیر تک کوئی بندہ آکے نا انہوں بڑی لوڑ ہے اسی انہی دیر تک پیسے ہی نہیں کٹ دے تے جے پتہ لگ جے انہوں واقعی لوڑ ہے پھر کہنے منو ہی لے دے وہ 2 4 5 10 لاکھ منافع ہوندہ منو ہی لے دے تے سونیا برکتاتے اللہ نے عطا کرنیاں نے رحمتاں تے اللہ نے عطا کرنیاں نے جے نیتا چنگیاں ہون تے ماڑے بندے تے شان کر کے مہنگا بھی خریدیں گا اللہ دے اندر برکتاں عطا کر دے گا تے جے مجبور کر کے خریدیں گا تے ذلیل کرم تے اللہ قادر ہے آؤ نظرہ جڑی میں حدیث سنان لگا سا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حضرت انس رضی اللہ تعالیٰ راوی صحیح البخاری دی اندر روایت ہے مسلک اہل حدیث دی دعوت دے جاواں شاید کسے بندے دی زندگی بدل جاوے حضرت انس کی آندے نے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اقیموا صفوفکم فانی اراکم من وراء ظہری سیدنا حضرت انس کہندے نے نبی علیہ السلام نے فرمایا کہ اپنی صفانو درست کرو اپنی صفانو
صفا نو درست کرو تے حضرت انس کہندے نے جدو نبی پاک نے سانو اے سبق پڑھایا نا، نبی پاک استاد نے تے شاگرد کون ہے؟ نبی پاک دے مسئلہ سمجھن والا جی اس واسطے توجہ میرے وال، نبی پاک استاد نے تے نبی پاک دے شاگرد کون نے؟ صحابہ۔ تے نبی پاک نے سبق پڑھایا قیموا صفوفکم، اپنی صفاں ٹھیک کر لو۔ تے نبی پاک دے صحابی حضرت انس کی آندے نے کان احدنا یلزق منکبہ بمنکب صاحبہ وقدمہ بقدمہ، فرماندے نے جدو نبی پاک نے سانو صفا درست کرن دا حکم فرمایا، روایت صحیح البخاری دے اندر پہلی جلد کتاب الصلاۃ دے اندر کتاب الاذان دے اندر اللہ نبی علیہ السلام دے صحابی کی آمدے نے کہندے نے اسی نبی پاک دا حکم سنیا، ایک دوجے دے کندھے نال کندھا جوڑ لیا تے گٹے نال۔ اگر حضرت انس دے اے الفاظ نہ ہون، اللہ دی عزت دی قسم جے لاہور دی جیڑی مرضی جیل چ ایک سال مینوں بند کر دے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق، مسلک اہل حدیث۔ ہن اگلی گل تے غور کریا جے، حضرت انس آندے نے اسی قدم نال قدم ملا لے، کندھے نال کندھا ملا لیا، کیوں ملایا؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے من وصل صفن وصلہ اللہ ومن قطع صفن قطعہ اللہ، اور دوسری حدیث دے اندر نبی علیہ السلام فرماندے اولا یخالفن اللہ بین وجوہکم، جڑے لوگ صفا دے نال سب ملان والے نے میں انہاں دے دلاں نوں ملا دیاں گا، انہاں دے دلاں نوں۔ ادھر میرے وال ویکھیا جے ذرا توجہ کریا جے، حدیث دے نال لفظاں دے اوتے فرمایا جڑا ایک دوسرے دے نال صف نوں صف دے اندر ملاوے میں انہاں دے نال میں انہاں نوں ملا دیاں گا، جڑا صف توڑے گا میں انہوں نے توڑ دیاں گا۔ اللہ میں حدیث نو پڑھیا تنہائی دے اندر، میں سوچی پہ گے ادا معنی تے مطلب کی ہے۔ اگلی حدیث میں پڑھی ہے تے او دا یہ ٹکرا ایک میری سمجھ دے اندر آیا، اولا یخالفن اللہ بین وجوہکم، جڑے قدم نال قدم ملان گے اللہ انہوں نے ملا دیں گے، جڑے قدم توڑن گے اللہ انہوں نے توڑ دیں گے۔ محدثین نو پڑھیا انہوں نے شرح دے اندر لکھیا امت دا شرادہ بکھر جائے گا، میں کیا پھر بھی گل سمجھ دے اندر نہیں آندی، شرادہ بکھرن دا مطلب کی ہے؟ حضرت جی میرے وال ویکھو ذرا توجہ میرے وال کرو نا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اے جڑی بات بیان فرمائی ہے اولا یخالفن اللہ بین وجوہکم، میں اللہ دی زمین تے پھر اس حدیث نو سچ ہوندیا ویکھیا جنہاں نے قدم نال قدم ملائے انہاں دیاں کئی تنظیماں اختلافات صحابہ دے اندر بھی ہوئے نے، نظم دے اختلاف تے صحابہ دے اندر بھی، میرے تیرے ساتھیہ دے اندر بھی ہوئے، ساڑیاں جماعتہ دے اندر بھی ہوئے، ساڑی بھی یوت دے اندر بھی ہوئے، لیکن سونیا اللہ ذوالجلال نے ساڑے تے کرم فرمایا من وصل صفن وصلہ اللہ، اللہ نے سانو عقیدے دی مار نہیں دیتی، ساڑا عقیدہ بالکل ایک رہے۔ جماعتہ جنیاں مرضی نے غور کریا جے میری بات ہے، اللہ دے بارے اندر عقیدہ ایک ہے، نبی پاک دے بارے عقیدہ ایک ہے، قرآن دے بارے عقیدہ ایک ہے، فرشتیاں دے بارے عقیدہ ایک ہے۔ خیر ہے پاکی گل پانی پینا تو یار ہیں جرا پریشان ہویا پھرنا جو ربانی صاحب انہاں دے وچ بیٹھے نے آ جاندے نے انشاءاللہ العزیز، پریشان ادھر میرے والے ویکھو ذرا، ساڈا عقیدہ اللہ دے فضل نال ہر جماعت جڑا بھی نہ ہے سارے دا عقیدہ ماشاءاللہ ماشاءاللہ اللہ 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 توجہ میرے وال ذرا کرو، ادھر میرے وال ویکھیا جے ذرا تانوں میں تانوں مٹھا کراں ذرا پیار دے نال، پسروری تو بعد پسروری چس آئے گی تانوں انشاءاللہ، لیکن اس گل دی بھی چس لے لو۔ اللہ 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 ادھر توجہ، جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا من وصل صفن وصلہ اللہ، تنظیمہ الگ بن گئیاں، قیادتاں الگ ہو گئیاں، عقیدہ بالکل ایک ہے۔ دوسرے پاسے کی اولا یخالفن اللہ بین وجوہکم، بڑا ایسا ماشاءاللہ آگے نہیں تھے بہ لیندے ہو، ایڈا معزز بندہ بہ گئے تو پھر ہی گل کر رہے ہیں۔ اولا یخالفن اللہ بین وجوہکم، نبی علیہ السلام نے فرمایا جنہاں نے
ادھر ویکھو نا ذرا جنہاں نے صف دے اندر 4 انگلاں دا فاصلہ رکھیا، آقا نے فرمایا اولا یخالفن اللہ بین وجوہکم، حقانیت اس حدیث دی، مسلک اہل حدیث دی سماعت فرماؤ۔ جنہاں نے آکھیا 4 انگلاں دا فاصلہ صف دے اندر رکھیا، انہاں آکھیا اسی اہل سنت جی اہل سنت، حنفیہ جی حنفیہ۔ اللہ دی عزت دی قسم ہے انہاں صف توڑیے، اللہ نے انہاں دے عقیدے دی کھچڑی بنا دیتی۔ لڑدے نے آپس دے اندر مناظرے کردے نے نبی پاک دی حیات تے ممات دے اتے، مناظرے کردے نے داتا کون ہے، اے اہل سنت بھی نے تے حنفی بھی نے تے تقلید نو سہل بھی آندے نے، پر پھر بھی انہاں دے آپس دے اندر کنے کلیاں تے کنے جناب چگے بن گئے، الگ الگ انہاں دے عقائد بن گئے۔ کیڑی وجہ تو فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ نبی پاک دی حدیث دی مخالفت کریے، دنیا تے بھی سزاواں ملدیاں نے تے آخرت دے اندر بھی سزاواں ملن گیاں، تے مسلک اہل حدیث دی ترجمانی یہی دعوت ہے جدو نبی پاک دا فرمان آ جائے پھر کسی اور پاسے جان دی لوڑ۔ اللہ اللہ جڑی آؤندی 2 4 5 7 بندیاں نے، اور میری ماں نے میسج دے ذریعے مینوں فرمائش کیتی ہے حافظ صاحب دی موجودگی دے اندر، پچھلے تو پچھلے سال بھی فرمائش پوری کیتی تے ہن بھی پوری کر دیا۔ اللہ اللہ تسی میرا ساتھ دینا۔ ماذات الدہور وما اتینا بمثلہ، ادھر میرے وال ویکھیا جے ذرا، اللہ دے پیغمبر اللہ پاک نے سانو ایک نعمت دے طور تے عطا کیتے، اللہ دے پیغمبر ساری کائنات تو اعلیٰ شان مقام عزت لے کے آئے، اور جدو آپ آگے پھر آپ جیسا کوئی آ سکدا؟ گج کے بولو جے نہ سنن دا ارادہ رکھ دیو، آپ جیسا کوئی آ سکدا؟ کوئی آئے گا؟ کوئی آیا؟ تے میری دعوت کی ہے آگے سون کملی دی شم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے۔ اللہ اللہ بڑا ایسا آؤندے ہی بندے نے آکھا فرمائش پوری کر کے جانا۔ آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے، اگو دی چکیا حلیمہ نے سرکار نو، اگو دی چکیا حلیمہ نے سرکار نو، نہ سنبھالے کھڑے ویخ دے رہ گئے۔ آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے، نہ مکڑا نہ مکڑے دا دل ویخ دے، او میرے اللہ تے بندیاں دا دل ویخ دے، نہ مکڑا نہ مکڑے دا دل ویخ دے، او میرے اللہ تے بندیاں دا دل ویخ دے۔ کوجیاں بھی گل لا وے میرا نبی، او کالیاں بھی گل لا وے ساڈا نبی، حسن والے کھڑے ویخ دے رہ گئے۔ آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے، اور رات معراج دی سوناک سا گیا، اور رات معراج دی سوناک سا گیا، انہوں مسلے تے کیتا سی رب نے کھڑا، اج امامت کرائے گا میرا نبی،
اج امامت کرائے گا ساڈا نبی انبیاء سارے کھڑے ویکھ دے رہ گئے آگے سون کملی دی چم مار کے جدیاں ناماں بڑے ویکھ دے رہ گئے خوش بخت سی کلی ابو ایوب دی جتے ٹھہری جڈاچی میرے محبوب دی خوش بخت سی کلی ابو ایوب دی جتے ٹھہری جڈاچی میرے محبوب دی انی ویاں دا پرونا اے میرا نبی او ماڑیاں دا پرونا اے ساڈا نبی کوٹھیاں والے چڑھے ویکھ دے رہ گئے آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے آخری جملہ دے لیکن میرا یقین ہے جڑا پورے جلسے دے نہیں بولے گا وہ بھی تڑپے گا آگے سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے اوے او دا بچپن سونا تے جوانی سونی او دی غربت سونی تے سلطانی سونی اوے او دا بچپن سونا تے جوانی سونی او دی غربت سونی تے سلطانی سونی سچی امتی بخشائے اور سچی امتی بخشائے گا میرا نبی اور سچے امتی بخشائے گا ساڈا نبی جھوٹے عاشق کھڑے ویکھ دے رہ گئے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ عَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ اللہ تعالیٰ پاک پیغمبر علیہ السلام نے سچی محبت نصیب فرمائے اور آپ علیہ السلام دی سنت قدم قدم تے اپنانے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.